اللہ اونا فرشتیاں دے درمیان فخر کر دے اللہ فرماتا ہے فرشتیوں ویکھو میرا بندہ کتنی محبت ہے نال مینوں سب تو آلہ پیا من دے میری حضور سجدہ پیا کر دے نک تے پیشانی پیا رگڑ دے اللہ فرشتیاں دے درمیان فخر کر دے میں اس حدیث پاک نو سہارا لے کے اگو نکتہ دینا چاہنا جدو تو نماز پڑھے اللہ تیرے سجدے دیتے فخر کر دے جدو میں نماز پڑھنا اللہ فرشتیاں دے درمیان فخر کر دے جدو امام نماز پڑھ دے اللہ سجدے دے فخر کر دے آج دا مقتدی نماز پڑھ دے تے اللہ فخر کر دے آج حاجی نماز پڑھے اللہ فخر کر دائیں کوئی مکہ نماز پڑھے اللہ سجدے دیتے فخر کر دے کوئی مدینے نماز پڑھے اللہ سجدے دیتے فخر کر دے کوئی بندہ گلشن مدینہ وچ نماز پڑھے اللہ فخر کر دے سجدے دیتے اور میں کیویں رنگ بیان کراں میرے کو لفظ مک گئے نے خطابت مک گئی ہے جدو حسین نے 10ویں محرم 61 ہجری کربلا دی تختی ریت دیتے سر سجدے وچ رکھیا جاوے گا شمر نے خنجر چلایا جاوے گا حسین آتا جاوے گا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی اور تو ایتھے نماز پڑھے تیرے سجدے اتے میرا خالق فخر کرے حسین نے جدو کربلا دی تتی ریت تے زخم دنال چور چور آگے سجدہ کی تیابے گا میرا رب حسین دے سجدے تے کیسا فخر کردہ اللہ تعالیٰ نے قرآن کریم نے اندر ارشاد فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والے لوگوں استعینوا بالصبر والصلاة مدد حاصل کرو بالصبر والصلاة صبر دے ذریعے اور نماز دے ذریعے جدوں دکھ آ جائے پریشانی آ جائے کوئی مصیبت آ جائے اوکھی کھڑی آ جائے استعینوا بالصبر والصلاة صبر دا دامن نہ چھوڑنا نماز دا دامن نہ چھوڑنا یا اللہ اگر اسی اوکھے ویلے پریشانی دے ویلے مصیبت دی کھڑی صبر اور نماز دا دامن تھام لویے تے کی ہوئے گا فرمایا انعام اے ملے گا کہ ان اللہ مع الصابرین جڑا صبر اختیار کرے نماز تو مدد طلب کرے پھر اللہ اس بندے دے نال لے اب آپ ایتے جان دے ہو کہ امام علی مقام امام حسین علیہ السلام اہل بیت دے افراد دے وچوں ایک خاص حیثیت رکھ دے آپ دا ایک خاص مقام ہے آپ دی ایک خاص منزلت اور عزت اہل بیت دے افراد دے جڑا بھی اہل بیت دے افراد گنے گا اپنا بیگانہ کوئی بھی اہل بیت دی جدوں تفسیر کرے گا کہ حضور دے ایک گھر والے نے ہر بندہ لکھن تے مجبور ہے اور بولن تے مجبور ہے کہ امام حسین بھی نبی پاک دے اہل بیت پہ بارے حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان کئی مرتبہ میں جناب نے سامنے تلاوت کر چکے ہیں مگر آج میں مفہوم پیش کر کے آگے چلنا چاہنا کئی مرتبہ جناب نے میں سنا چکے ہیں کہ حضور نے فرمایا کہ انی تارکن فیکم الثقلین میں تواڈے درمیان حضور نے فرمایا دو بھاری چیزاں چھوڑ کے جا رہے ہیں وزنی چیزاں عظیم ترین چیزاں چھوڑ کے جا رہے ہیں کیڑیاں ایک کتاب اللہ دوسری اہل بیت کتاب اللہ اور اہل بیت دا آپس اتنا تعلق ہے حضور نے فرمایا کہ ایک کسی بھی جگہ تھی جدا نہیں ہو سکتے کسی بھی جگہ تھی ایک دوسرے تو الگ تھلگ ہو سکتے نہیں حتی یاردا علی الحوض تاکہ لکھاں سال بیتن تو بعد قیامت بپا ہو جائے گی حوض کوثر سے بھی اہل بیت اور قرآن وکرے وکرے نہیں ہوں گے اہل بیت اور قرآن من حوض کوثر تے بھی اکٹھے ملن گے وہ کی کیا جانتا ہے چولی اور دامن دا ساتھ ہے اہل بیت دا اور قرآن اگر میں انج کر کے انہاں جملیاں نو ڈالن دی کوشش کراں تے پھر بھی ٹھیک ہے کہ اہل بیت قرآن تو جدا نہیں قرآن اہل بیت تو جدا نہیں
جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہون گے تے جتھے اہل بیت ہون گے اوتھے قرآن ہوئے گا. اتنا گہرا اور مضبوط رشتہ ہے. کی خیال کر دے کہ حسین اتنا قرآن دے نال تعلق ہے. انج دا عمل کر کے وخایا ہے کہ قرآن مجید دے انہاں لفظاں دی تفسیر پڑھ کے امام حسین ساڈے سامنے نظر آوندے اور مصداق ٹھہرے انہاں لفظاں. ایک واری میں انہاں لفظاں نو پھر دہرانا تے پھر میں جناب دے سامنے پیش کرنا کہ کیویں امام حسین انہاں لفظاں دے مصداق ٹھہر دے. اللہ دے قرآن نو سنن واسطے ایک واری تسی اپنی زباناں نو معطر کرو تے میرے کناں نو معطر کرو. اونچی بولو سبحان اللہ. بھئی اللہ تانوں اے دی جزا عطا فرمائے. میں دعائی دے سکنا نا اللہ تانوں اے دی بہترین جزا عطا فرمائے. اللہ دے قرآن مجید دی تلاوت کرن لگا. بسم اللہ الرحمن الرحیم. أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. اللہ فرماتا ہے صبر دا دامن اختیار کرو. نماز تو مضبوطی دے نال تھام لو. جدو یوکی گھڑی آ جائے, جدو مصیبت آ جائے, جدو پریشانی آ جائے, جدو اللہ والو امتحان دی گھڑی آ جائے, جدو آزمائش دا ویلا آ جائے, اس ویلے صبر کرنا, صبر دا دامن تھام کے رکھنا, نماز تو مدد طلب کرنا. میں ایک حدیث پاک کا سہارا لے کے پھر اگے چلنا. صحابہ کرام نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتے نازل خون والی کتاب دی اتے عمل کر کے دسیا ہے. کیویں عمل کر کے دسیا؟ حضرت جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ, آپ دا بیٹا فوت ہو گیا. عبداللہ ابن عباس سفر پہ کر دینے, بیٹا فوت ہو گیا. کسے بندے نے پچھو دیا کے دسیا عبداللہ تھوڑا بیٹا مر گیا, تھوڑا بیٹا فوت ہو گیا. آپ سواری تو نیچے تشریف لے آئے. اللہ اکبر. اللہ دی حضور نماز نیند دیتی. جدو اللہ دی حضور نماز نیند دیتی نالے پڑھتے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. تلاوت کی تھے, آپ نے 2 رکعت نماز نفل ادا کی تھی. مخ میں رکھن لگا حضور میں دونوں خبر دی تھی تھوڑا بیٹا انتقال کر گیا. حضرت عبداللہ ابن عباس نبی جیسیا بیوی نے, نبی پاک نے انہاں نوی اہل بیت دے اندر شامل کیتے. نبی پاک دے پتریر بھائی بھی نے, حضور دے چچا زاد بھائی بھی نے, حضرت عباس بن عبد المطلب دے شہزادے نے, عباس بن عبد المطلب دے بیٹے نے. اور عبداللہ ابن عباس آکھن لگے کربا والے آئے, چونکہ اللہ نے فرمایا ہے جدو کوئی ڈاٹی ساٹھ لگ جائے, جدو کوئی مصیبت آ جائے, جدو کوئی پریشانی آ جائے, وادیلا نہ کریا جائے, سینہ کو بھی نہ کریا جائے, تسی صبر دا دامن اختیار کرنا, نماز تو مدد طلب کرنا. میں اِنَّا لِلَّهِ پڑھ کے صبر دے اظہار کیتے, نماز پڑھ کے اللہ تو مدد کیتی ہے. اور میں اللہ دی حضور یقین
یقین رکھنا ان اللہ مع الصابرین اور میں چونکہ صبر بھی کیتا ہے نماز بھی پڑھی ہے اللہ اور میری مدد کرے گا اور اللہ میری مدد کرے گا اللہ میں نو پختہ صبر عطا کرے گا حضرات گرامی قدر جڑا صرف نبی دی اہل بیت جو شامل ہوئے او تے قرآن تے اینا پہ عمل کر دینے جڑا صرف نبی نے جنوں شامل کیتا ہوئے او تے قرآن تے اینا عمل پہ کر دینے بیٹا مر گئے تے نماز پہ پڑھ دینے اور اللہ دی حضور صبر دی التجامہ پہ کر دینے جنوں زبانہ میرے نبی نے چسوائیاں جنوں گھٹی مصطفیٰ نے دیتی جنہیں کنہ میں جزان محمد نے پڑھی جنوں کلمہ نبی پاک نے سکھایا جنوں اسلام دی تربیت میرے نبی نے آپ کی دی ہے جنیاں رگاں دے وچ خون محمد مصطفیٰ دائے اس حسین دیوتے جدو کربلا دے میدان دی اندر اوکھا ویلا یا ویگا اونے بھی بے صبری نہیں وکھائی اونے بھی نماز پڑھ کے اللہ دی حضور صبر وکھا کے سانو لوکانو ترس دیتا ہے او دنیا دارو اسی اللہ دے قرآن تے بھی عمل کرنے نبی دے فرمان تے بھی عمل کرنے اسی سینہ پیٹن والے لوگ نہیں اسی بے صبری کرنے والے لوگ نہیں حسین نے کربلا دے میدان دے اندر صبر وخان دی انتہا کر چھٹی حسین نے صبر وخان دی انتہا کر چھٹی حسین نے کیویں صبر کیتا حضرات گرامی قدر حسین دیا اکھاں دے سامنے حسین دے بڑھے ضعیف سے آبینا اکھاں دے سامنے بے دردی دے نال شہید کیتا گیا پر حسین نے سی نہیں کی تھی اور جان نثار شہید ہوئے پر حسین نے سی نہیں کی تھی حسین دیا اکھاں دے سامنے اون محمد دی جوڑی کو سے گئی پر حسین نے سی نہیں کی تھی حسین نے ذرا برابر بھی بے صبری دا جملہ نہیں بولیا بلکہ میں دیا کھاں گا یزیدیاں دے ظلم دے پہلو مک گئے آمن گئے پر حسین دا صبر پھر بھی ختم نہ ہویا ہوئے گا یزیدیاں نے ظلم دے ہر پہلو ادا کیتا یزیدیاں نے ظلم دا ہر پہلو ادا کیتا مگر حسین نے صبر دا ہر پہلو ادا کیتا کیتی ظلم دی حد یزید نے بھی سید صبر دی حد مکا کہنے رکھی جس دی بنیاد سبھی اللہ اس فرض نو کر ادا گئے وَتَرَكْنَاهُ عَلَيْهِ فِي الْآخِرِينَ تفسیر حضرت امام حسین پوری پہ کر دینے رکھی جس دی بنیاد ذبیح اللہ اس فرض نو کر ادا گئے بھاوے مننے زمانہ ہے بھاوے نہ مننے اے نکتہ حسین سمجھا کہنے تورے راگے حق سردار جیڑے فتح زمانے تے پاگنے مل کے سارے پڑھو بھاوے مننے زمانہ ہے بھاوے نہ مننے بھاوے مننے زمانہ بھاوے نہ مننے
نکتہ حسین سمجھا گنے تورے راگے حق سردار جیڑے زمانے تے پا گئے حسین علیہ السلام دے صبر نہیں مکے یزید دے ظلم دے مک گئے آنگے پر حسین دا صبر ختم نہیں آیا حسین نے اپنے جان نصارہ نوی وصیت کی تھی بلکہ آقا حسین دا خیمے دے اندر آخری خطبہ پڑھ کے ویکھو آقا حسین نے اپنی بہن زینب تے رقیہ نو فرمایا تسی دخترانی علی ہمیں شیرانی حسین نانے دے دین دا دامن نہیں چھوڑنا تسا سینہ کو بھی نہیں کرنی صبر دا دامن نہیں چھوڑنا کوئی اے نیا کہ دین دے نالے مذاق بنا دینے پہ دین دے عمل کرنے نانے دے دین نو بچان واسطے آئے حضرت جناب زینب نے ویر دا متھا چمیا متھا چم کے فرمو دیا نے ویرا پریشان نیا اسی جاننے اسی نانے دے دین نو بچان واسطے آئے نانے دے دین دا اسی پگڑی دا شملہ اچھا کرن واسطے آئے ویرا تو پریشان نہ ہوئے کہ جاوی جی میں تو صبر دین دے آگی تھی میں تیریاں بینہ بھی صبر دین دے آگ کرن گیا جی میں تو نانے دے دین نو بچایا تیریاں بینہ بھی کوفے دے بزارہ میں نانے دا دین بچان گیا شام دے بزارہ میں تیرے نانے دا دین بچان گیا حسین جتھے لوکی تیرے صبر دے شکر دیا گلہ کرنگے او تے تیریاں بیویاں دے صبر دے شکر دیا بھی گلہ کرنگے او تے تیریاں بہنوں دے صبر دے شکر دیا گلہ کرنگے حضرات گرامی قدر حسین نے صبر کر کے وخا دیتا حسین نے صبر دیتے آ کر چھڑی حسین نے کربلا دے میدان دے اندر بھوک بھی برداشت کی تھی پیاس بھی برداشت کی تھی نہ کچھ کھانے نو میں لے سکیا نہ کچھ پانی نو میں لے سکیا کتنے دن سارا خاندان بھوکا رہا سارا خاندان پیاسا رہا دنیا دے کتیاں نے پانی بھی بند کر دیتا لیکن آقا حسین نے صبر و استقامت دا مظاہرہ کیتا اللہ دے قرآن جتے عمل کیتا او جتے راضی رضا دے رہنا بڑا ہی محال ہے راضی رضا دے رہنا بڑا ہی محال ہے پر اے بھار بھارا چکیا فاطمہ دلال نے صبر و استقامت دا پہاڑ بن کے عملی نمونہ بن کے ساڑھے سامنے تفسیر قرآن کر دی تھی پتہ لگا اللہ دے قرآن نے فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر صبر دا دامن نہ چھوڑنا صبر دے ذریعے اللہ تم مدد طلب کرنا حسین نے صبر کیتا ہے کنا کو صبر کیتا ہے پترہ دیا لاشاں چک کے اپنے خیمیاں وچ لیا کے رکھیاں تے حسین نے صبر کیتا پانچیاں دیا لاشاں چک کے اپنے خیمیاں وچ لیا کے رکھیاں تے حسین نے صبر کیتا عباس دے کٹے بازو اٹھا کے لاشاں والے خیمے وچ لیا کے رکھے پر حسین نے صبر وکھایا جتے حسین نے صبر وکھایا ہے جتے حسین نے صبر کر کے قرآن تے عمل کیتا اوتے استعینو بالصبر والصلاۃ حسین نے صبر کر کے بھی قرآن تے عمل کیتا حسین نے نماز پڑھ کے بھی قرآن تے عمل کیتا ہے صبر کرنے دی بھی انتہا کیتی ہے اور حسین نے نماز پڑھنے دی بھی اخیر کی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ بندہ سب تو زیادہ اللہ دے قریب جس عبادت وچ ہوندا ہے اس عبادت دا نام ہے نماز
اور میں پڑھن لگا سجدہ حسین، اس عبادت دا کی نام ہے؟ نماز. یعنی نماز دے دوران اللہ دے حضور بندہ اللہ دے قرب وچ ہوندا ہے. پھر اگو ایدی کیٹاگریز نے. نماز دے وچ ایک حالت قیام دی، ایک حالت رکوع دی، ایک حالت سجدے دی. قیام دے وچ بندہ اللہ دے قریب ہوندا ہے، مگر رکوع دی حالت وچ بندہ اللہ دے قریب تر ہوندا ہے، تے سجدے دی حالت قریب تر نہیں بلکہ قریب ترین ہوندا ہے. جو سبحان اللہ کو تمہیں پیش کرا. پتہ لگا کہ بندہ جدوں سجدہ کردا ہے نا، سجدہ نماز دے ویسے قرب ہے نا، مگر جدوں سجدہ کردا ہے اس ٹائم قریب ترین. دوران سجدہ بندہ اللہ دے قریب، اونچی بولو، قریب ترین. اج دا نمازی نماز پڑھے دوران سجدہ اللہ دے قریب، بولو قریب ترین ہے. مولوی جدوں سجدہ کرے تے دوران سجدہ اللہ دے قریب. جدوں اج دا شیخ الحدیث سجدہ کرے تے اللہ دے قریب ترین. اج دا شیخ العلماء سجدہ کرے اللہ دے قریب ترین. اج دا محدث سجدہ کرے تے اللہ دے قریب ترین. اج دا چودھری سجدہ کرے تے اللہ دے قریب ترین. اج دا کوئی بندہ مرکز اہل سنت جامعہ مسجد گلشن مدینہ محلہ الیاس پورا حافظ آباد دے اندر سجدہ کرے تے اللہ دے قریب ترین. آج مسجد دے سائے دے تھلے کوئی بندہ سجدہ کرے تے اللہ دے قریب ترین. ہن میں تواڈے کے سوال کراں گا، مینوں دسو جڑا مسجد دے سائے دے تھلے نماز پڑھے سجدہ کرے او تے اللہ دے قریب ترین ہے، تے جڑا تلواراں دے سائے دے تھلے سجدہ کرے حسین اللہ دے کنہ کو قریب ہوئے گا، او کنہ کو اللہ دے قرب خاص وچ ہوئے گا، او اللہ دے کنہ کو قریب ہوئے گا. گلشن مدینہ دے اندر نرم کلینا دوتے نماز پڑھنی آسان ہے. گلشن مدینہ دے اندر نرم کلینا دوتے سجدہ کرنا آسان ہے. اللہ تو انہوں لے جائے صفہ چبوترے دوتے جا کے سجدے کرنا آسان. اللہ تو لے جائے ریاض الجنہ دی اندر سجدے کرنا آسان. اللہ توفیق دے وے مسجد نبی دی اندر سجدے کرنا آسان. مسجد قباء دی اندر سجدے کرنے آسان نے. اللہ تو لے جائے بیت اللہ دی اندر سجدے کرنے آسان نے. آج کسی بھی مسجد دی اندر سجدے کرنے آسان نے، لیکن میں جڑے پاسے توجہ لے کے جانا چاہنا، کسی بھی مسجد دے اندر سجدے کرنے آسان نے، نرم کلینا دیتے سجدے کرنے آسان نے، لیکن کربلا دی تتی ریت دیتے پترہ دے لاش اٹھا کے سجدے کرنا بڑا اوکھا کام ہے. بھانجیاں دے لاش اٹھا کے، ویرہ دے لاش اٹھا کے، اپنے بھتیجیاں دے لاش اٹھا کے اے سجدے کرنا ساڑھے بس دا روگ نہیں. اے سجدے کرنا آج دے مولوی دے بس دا روگ نہیں. اے جے سجدہ کرنا آج دے شیخ الحدیث دے بس دا روگ نہیں. اے جے کون کر سکتا ہے؟ اے جے ایک کوئی بندہ کم کر سکتا ہے جڑا پترہ دے لاشے بھی اٹھاوے تے نماز بھی پڑھے، جڑا ویران دے لاشے بھی چکے تے سجدہ کرے، جڑا بھانجیاں دے لاشے بھی چکے تے سجدہ کرے. اور ایک کوئی انسان ہے، اور امام ثقلین ہے، اور شگ مغربین ہے، اور شگ مشرقین ہے، وارث گرمین شریفین ہے، اور نبی دا نور عین ہے، اور زہرا دے دل دا چین ہے. جنہوں لوگی والی گرمین دینے، جنہوں لوگی نبی دے نور عین دینے، فاطمہ دے
علی دا پتر امام حسین دے یہ صرف حسین ہی کم کر سکتے ہیں ساڑھے واسطہ روگ نہیں اسی تے میاں ایتھے بھی سجدہ کرن تو آ رہی ہیں لیکن حسین نے ویخ لاشے بھی اٹھائے نے پر سجدہ نہیں چھڑیا اچھی سبحان اللہ حسین نے پترہ دیاں میتاں بھی اٹھائیاں نے پر سجدہ تے پھر میں نو کہہ لینا چاہیے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس کی جرت پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے مگر اس کا عجب انداز ہے سجدے تو سب نے کیے مگر اس کا عجب انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو کوئی یہی نہ کہ بھی یہ جی ایم عشق یا گل صرف عشق والی گل نہیں دلیل بھی ہے دلیل کی ہے جی تو ان پتہ اللہ نے جدو فرشتیاں نو بنایا سی اللہ نے فرشتیاں نو کہا کہ انی جاعل فی الارض خلیفہ میں زمین اتے اپنا نائب بنان لگا جی تو انہاں فرشتیاں کہا یا اللہ کی کرنی اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء اس انسان نو بنان لگا جڑا زمین اتے جا کے خون ریزیاں کرے گا قتل و غارت کرے گا ظلم کرے گا جرم کرے گا نحنو نسبح بحمدک ونقدس لک یا اللہ جے حمد دی گل ہے تقدیس دی گل ہے تو وہ اسی بڑی کرنے اللہ نے فرمایا انی اعلم ما لا تعلمون جو میں جاننا وہ تسی نہیں جان ہن گویا میں تو کہہ سکنا نا فرشتیاں نے او جن والے حالات ویکھے ساڈے تو پہلا جن والی مخلوق سی نا انہاں دے کان نہیں دی سن او فرشتہ نے او سارے حالات و واقعات ویکھ کے بھی جن بھی آپس وچ جنہاں نو قتل کردے رہے بدکاریاں کردے رہے زنا کردے رہے جھوٹ بولدے رہے ایک دوجے نو فریب دیندے رہے وعدہ گھاٹا ناپ تول وچ کردے رہے سارا کچھ ڈنڈیاں چھڑیاں مار دے رہے او فرشتے اس تو آندے سن یا اللہ چھڈ پر انسان نو اسی تیری عبادت کرن واسطے بڑے ہاں اسی تیری عبادت کران گے اسی تیری تسبیح تقدیس کران گے آج میرا خیال ہے جدو حسین نے سجدہ کیتا ہوئے گا کربلا دے میدان دے اندر اللہ تعالیٰ نے فرشتیاں نو فرمایا جاوے گا فرشتیاں تسی دے آندے سے انسان نو کیوں بنان لگے گویا اللہ فرماتا جاوے گا فرشتیاں تسی بھی ٹھیک آندے سا لیکن میں تواڈے نالوں بہتر جانن والا انی اعلم ما لا تعلمون میں جاننا تسی نہیں جان دے فرشتے عرض کر دینے ہاں اللہ تو سب تو بہتا جانن والا لیکن اسا اپنے تجربے دے نالے گل کی تھی گویا رب فرماتا ہے گا فرشتے تسی انسان دے جبر وال ویکھیا لیکن میں انسان دی رحمت وال بھی ویکھیا تسا انساناں دے وچوں نمرود نو ویکھیا میں نمرود نو نہیں ویکھیا میں تے اپنے خلیل نو چیخا دی اندر اپنا نام بلند کرے جا ویکھ رہا ماں تساں یوسف دے بھائیاں نو ویکھیا یوسف نو کھو دے وچ سٹ دینے پہ لیکن کوے دے وچ جا کے یوسف نو اپنے نبی دی نعتاں پڑھ دیا میں ویکھیا تساں نمرود نو ویکھیا مگر خلیل نو نہیں ویکھیا تساں یوسف دے بھائیاں نو ویکھیا مگر یوسف نو نہیں ویکھیا تساں موسیٰ نو نہیں ویکھیا تساں فرعون نو ویکھیا کہ یا اللہ انہوں نہ بڑا لیکن میں موسیٰ نو ویکھیا تسا عیسیٰ دی بگڑی ہوئی قوم نو ویکھیا مگر عیسیٰ دی عبادت نو نہیں ویکھیا تسا ابو جہل نو ویکھیا ابو جہل میرے محبوب نو گاڑا پیا دے دے مگر میرے یار دے اٹھے ہوئے ہاتھ نہیں تسا ویکھے جن نے عرض کی تھی اللہ مکے دے دو امرہ دے بیچوں ایک امر دے دے یا دے عمر بن خطاب دے دے یا ابو جہل عمر بن حشام
انجام دے دے میں اپنے یار دیاں دعاواں نو پیا وینا تسا مکے دے بدماشانا محمد دی پشت تے اوجڑی سردیاں ویکھیا مگر میں محمد نو اونا دے حق وچ دعاواں کردیاں ویکھیا تسا میرے یار نو وڈے کھاندیاں تے ویکھیا ہے پر میں یار نو اونا دے حق دی اندر دعاواں کردیاں ویکھیا ہے تسا یزید دا ظلم ویکھیا میں حسین دا صبر ویکھیا تسا ابن زیاد دے ظلم ویکھے میں حسین دے ویراں دے صبر ویکھے تسا ابن زیاد دا ظلم ویکھیا میں مسلم بن عقیل دا صبر ویکھیا تسا عمر ابن سعد دا ظلم ویکھیا میں عباس دی وفا ویکھیا تسا یزید دے ظلم ویکھے میں حسین دے صبر ویکھے تسا شمر دا چلدا ہویا خنجر ویکھیا پر میں حسین خنجر دی تھار دے تھلے سجدہ کردا پیا ویکھنا تسا اوندا خنجر تے اٹھدا ویکھیا لیکن حسین نو سجدے دے اندر سر کٹاندیاں نہیں ویکھیا حسین نو سجدے دے اندر سر کٹاندیاں نہیں ویکھیا حضرات گرامی قدر حدیث پاک دے اندر آندے فرشتے جدوں صبح فجر ویلے زمین تے آندے او فرشتے پھر عصر دی نماز ویلے واپس جاندے پھر عصر ویلے نویں فرشتے آندے او فرشتے واپس چلے جاندے نے پھر فجر تک آندے نے پھر واپس چلے جاندے نے اللہ تعالیٰ اونا فرشتیاں نو پوچھ دے فرشتیوں تسی فجر تو لے کے عصر تک دنیا دے گئے عصر والے تسی عصر تو لے کے فجر تک دنیا دے گئے میرے بندے کی کر دے سر فرشتی عرض کر دینے مولا اسی جدوں گئے تیرے بندے تیرے حضور سجدہ پہ کر دے سن جدوں واپس آئے تھے تیرے بندے سجدہ پہ کر دے سن اللہ فرماؤ دے فرشتیوں تسی دیاں دے سو انسان نو نہ بنا اے او انسان ہے جڑا اپنی نک واسطے اپنی ہر چیز دا تے لگا دیندا اپنی ساری زندگی دی پونجی ایک لمحے واسطے سارا کچھ قربان کر دیندا مگر اپنی نک تھلے نہیں لگن دیندا اپنی پیشانی زمین تے نہیں آن دیندا اے ایسا انسان ہے اینی کو انا اینی کو انا اینی کو انخ والا انسان ہے اپنی پیشانی تے نک زمین تے نہیں لگن دیندا لیکن تسی خود گواہ بن کے آئے فجر ویلے گئے تے اے سجدہ پیا کر دے عصر ویلے آئے تے سجدہ پیا کر دے عصر ویلے گئے تے سجدہ پیا کر دے فجر ویلے واپس آئے تے سجدہ پیا کر دے فرشتوں مینوں دسو جیڑا ساری زندگی کسے دے گئے اپنی نک اللہ میں تینوں بن لیا ہے میں تیرے سامنے اپنی نک بھی رگڑنا میں پیا میں تیرے سامنے اپنی پیشانی بھی رکھ دیتی اللہ میں ذلیل انسان تو میرا جلیل قادر رب ہے اللہ میرے تے راضی آ جا فرشتیوں میں ہن انہاں ظالماں دے ظلم نو ویکھاں یا انہاں سجدہ کرن والیاں دی اس پیاری ادا نو ویکھاں اج اللہ انہاں فرشتیاں دے درمیان فخر کر دے اللہ فرماتا فرشتیوں ویکھو میرا بندہ کتنے محبت دے نال مینوں سب تو اعلیٰ پیا مندا میری حضور سجدہ پیا کر دے نک تے پیشانی پیا رگڑ دے اللہ فرشتیاں دے درمیان فخر کر دے ہن میرا وجدان ہے میں اس حدیث پاک نو سہارا لے کے اگوں نقطہ دینا چاہنا جدوں تو نماز پڑھے اللہ تیرے سجدے دے اوتے فخر پیا کر دے جدوں میں نماز پڑھنا اللہ فرشتیاں دے درمیان فخر کر دے جدوں امام نماز پڑھ دے اللہ سجدے دے فخر کر دے اج دا مقتدی نماز پڑھ دے تے اللہ فخر کر دے اج حاجی نماز پڑھے اللہ فخر کردا ہے کوئی مکے نماز پڑھے اللہ سجدے دے اوتے فخر کر دے کوئی مدینے نماز پڑھے اللہ سجدے دے اوتے فخر کر دے کوئی بندہ گلشن مدینہ وچ نماز پڑھے اللہ فخر کردا ہے سجدے دے اوتے ہن میں کیویں رنگ بیان کراں میرے کو لفظ مک گئے نے خطاب تے مک گئی ہے جدوں حسین نے 10ویں محرم 61 ہجری کربلا دی تپتی ریت دی تے سر سجدے وچ رکھیا جاوے گا شمر نے خنجر چلایا جاوے گا حسین
فخر کرے حسین نے جدو کربلا دی تتی ریت تے زخم دے نال چور چور کے سجدہ کیتا جاوے گا میرا رب حسین دے سجدے تے کیسا فخر کردا ہے میرا رب پھر کیویں فخر کرتا ہوئے گا پھر میرا وجدان جدو اللہ حسین ویسے سجدے تے فخر کرتا ہوئے گا فرشتیوں ویکھو اے وہی حسین جڑا زخماں دے نال چور چور ہو کے انہیں پھر بھی سجدہ نہیں چھوڑیا انہیں سارے سجدے وچ رکھ کے مینوں آکھیا سبحان ربی العالی اللہ نے جدو فخر کیتا ہوئے گا پھر فرشتے بھی آندے ہونگے حسین تیری نماز تو صدقے تیرے اس انداز تو صدقے حسین تو سجدے دی اندر سر کٹا دیتا حسین تو سجدے دی اندر سر کٹا دیتا حسین تو سجدے دی اندر سر کٹا دیتا جملہ ضائع نہ کرنا فرشتے آندے ہونگے حسین تیری نماز دی بابا تیری نماز دے بلے بلے لوکی سلام پھیر دینے تے نماز پوری ہوتی ہے مگر حسین تم سر سجدے وچ کٹا کے لوکانو درس دے گئے بزا جو او دی نماز وچ نہ سوز وچ نہ ساز وچ حسین دسیا خدا رضا دی نیاز وچ نماز وچ سلام پھیرن تو بعد ہوتی ہے ناصر نماز سب دی پوری حسین سجدے دے وچ سر کٹایا حسین اج وی نماز وچ فرشتے بھی فخر کر دے ہونگے جس کی جرت پر جہان و رنگ و بو سجدے میں ہے آج وہ رمز شنائے سر ہو سجدے میں ہے اے حسین ابن علی تجھ کو مبارک یہ عروج آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے پیر نصیر الدین نصیر صاحب دے لکھیا منظوم کلام ہے ایتھے بس بس کر چھڑی اردنے ابن زہرا تیری اس عبادت پہ سلام ابن زہرا تیری اس عبادت پہ سلام سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے یہ شرف کس کو ملا تیرے علاوہ بعد قتل یہ شرف کس کو ملا تیرے علاوہ بعد قتل سر ہے نیزے کی بلندی پر اور لہو سجدے میں ہے کون جانے کون سمجھے کون سمجھائے اے نصیر کون جانے کون سمجھے کون سمجھائے اے نصیر عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے حضرات گرامی قدر امام حسین علیہ السلام نے سر سجدے وچ کٹا کے دسیا استعینوا بالصبر والصلاۃ اسی نماز تو ہی مدد منگن والے ہیں اسی صبر تو ہی مدد منگن والے ہیں پھر اسی کہہ سکنے ہیں نا دین بچا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے قول نبھا گئے لال علی دے دین بچا گئے
دین بچا گئے لال دین بچا گئے لال قال نبھا گئے لال علی دے دین بچا مائک تے پڑھ دے مائک تو بغیر بھی آج پڑھو دین بچا گئے لال لوکا تو قرآن کی سنا لوکا تو قرآن کی سننا قرآن سنا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے دین بچا گئے لال نانے دا سر اچھیاں کر لئی نانے دا سر اچھیاں کر لئی شیش کٹا گئے لال علی دے دین بچا گئے دین بچا گئے علی دے دین بچا گئے پیاسا رہ کے دین دی حاکم پیاسا رہ کے دین دی حاکم پیاس بجھا گئے لال علی دے دین بچا گئے لال باطل اگے کدی نہ جھکنا باطل اگے کدی نہ جھکنا اے سبق پڑھا گئے لال علی دے دین بچا گئے لال دین بچا گئے